लाहौर की बरकत मार्केटेज बेकरी खौफनाक आतिशजदगी पांच बंदे जां बहक रेस्क्यू अहलकारा लाशां कमरे का दरवाजा त्रोड़ते कढ़िया نہتے کشمیریاں نے خون تو ہولی مودی سرکار دے خلاف پاکستانی شدید غم و غصہ وفاقی کابینہ اچ مزمتی قرارداد منظور 6 اپریل کو یوم یکجہتی کشمیر مناون دا اعلان ساری دنیا اچ خصوصی ایل سی بھیجن دا فیصلہ اسلام آباد منسیرا تے ایپٹ آباد اچ گرج چمک نال بادل بس پے آزاد کشمیر دیر کوٹ اچ بارش نال نام وی پیا محکمہ موسمیات آج بھی اسلام آباد راولپنڈی پشاور مالاکنڈ کوہاٹ کوئٹہ کشمیر سمیت گلگت بلتستان اچ بھی بارش دی پیش گوئی کرنی تھی کراچی بدسور ہلکے بادل رہا سن Second, he's coming back for two. The other batsman is not ready. It's all over. See you later. Bye-bye. Nicely picked up and should be a very good catch if it's clean. He claims it. پاکستان ویسٹ انڈیز کو روچے ٹی ٹوینٹی اچ 82 رنز تو ہرا دیتا سیریز بھی نہ کر کے دی مہمان ٹیم 206 رنز دے ہدف دے تاکو وچ 123 رنز دے ڈھیر محمد عامر دے ترائے شکار بابر اعظم دے دھواں دار 97 رنز مین آف دی میچ قرار شاہین تے کالی اندھاری اج تریجے ٹی ٹوینٹی اچ ٹکرا سن